بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک دے اندر فرق ضرور ہے، انج فرق ساری دنیا بچ کوئی جابر تے کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں نو تے کوئی کھا کھا کے مغرور ایک گل یاد رکھنا 126 چک والیو ہر ایک نے مرنا ضرور ہے۔ دل صاف سینے وچ چاہیدا اے پاویں ہووے وال وال کالا، سارے رنگ رب دے بنائے ہوئے نے، کوئی گورا ہے تے کوئی لال کالا، تے گورے رنگ جے رب پسند کردا، گورے رنگ جے رب پسند کردا، او پیدا کردہ نہ کدے بھی بلال کالا، کالے رنگ دا نہیں ہونا عیب عابد، جے کر ہویا نہ نام اعمال کالا۔ جڑے ساتھی پیچھے بیٹھے نے اللہ دی رضا واسطے اتھے تشریف لے آؤ بھائی، بچیاں نو پیچھے بٹھا دیو، ساتھی آگے تشریف لائن، اللہ تھوڑا سب دا انہاں قبول فرمائے۔ تھوڑا تھوڑا آگے ہو جاؤ نا، اتھے نہ بیٹھو، تھوڑا جا کے ہو جاؤ ساتھی۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، درود و سلام امام کائنات امام آدم مرشد آدم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو ساتھیوں بزرگوں نوجوانوں، اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنا چاہیے جس بادشاہ نے سانو مغرب دی نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا ہے اللہ ساڑھی زندگی اندر آخری نماز بھی آوے، اللہ اول وقت تے پڑھن دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ تسی خوش نصیب و نماز پڑھ کے اللہ نے بین دی توفیق دیتی ہے ماشاءاللہ، اور تسی دے تقریر سنن آئے ہو، میں کو کنے مچھر مکیاں بھی ماشاءاللہ تقریر سنن واسطے آئیاں نے، اللہ میرے پائیاں دا اونا بیٹھنا قبول فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ایک موضوع بیان کیتا ہے، اس دور اندر ہر بندہ بل تو پریشان نظر آ رہا ہے، اور حالات کر دے اتنے خراب ہو چکے ہیں، ایک ٹائم دا بھی کئیاں نو کھانا میسر نہیں۔ اللہ پاک والوں آزمائش ہے، ہر بندہ ہی پریشان نظر آ رہا ہے۔ اللہ تعالیٰ نے ایدہ حل اپنے قرآن اندر بیان فرمایا ہے، فرمایا مومن بندہ جڑا ہوندہ ہے او دے تے آزمائش پریشانی آ جاندی ہے تے او ہر حال دے اندر صبر کردہ ہے تے صبر دا دامن پھڑدہ ہے، کدے بھی بے صبری دا مظاہرہ نہیں کردا، وان وین ویلے نہیں کردا، اپنے آپ نو ماردا نہیں۔ مومن بندے نو میں آزمانا، اللہ دی آزمائش ہوندی ہے نا، کسی دا ڈنگر مار گیا تے اللہ دی آزمائش ہے، پریشانی ہے، کوئی بیمار ہو گیا تے اللہ والو آزمائش ہے، انہاں حالات تے کی کرنا ہے؟ اسا سب تو مومن بندے دے کول اگر سب تو بڑا کوئی ہتھیار ہے انہوں صبر کیا جاندہ ہے، آزمائش آئے صبر کر، تکلیف آئے صبر کر،
اولاد نہ ہو بے صبر کر، اللہ اولاد دے کے فوت ہو جائے واپس لے جائے صبر کر۔ حالات دا مقابلہ کرنا سیکھیے، ازمائشاں پریشانیاں دے کسے دے در تے جا کے سر نہیں جھکانا۔ جدوں بھی سوال کرنا ہے اللہ کولو اور سارے مل کے بولو ازمائش لے آن والا کون ہے تے ختم کرنے والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ فرمایا میں اپنے بندے نو ازمانا، قرآن اللہ دا فرمایا والا نبلونکم، دوسرا پارہ سورۃ البقرہ، والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات۔ فرمایا پر بندے نو میں بھوکھیا رکھ کے بھی ازمانا، رزق دے کے واپس لے جا کے ازمانا، پیارے دے کے بچیاں نو میں لے جا کے ازمانا۔ فرمایا کامیاب اللہ کون ہے؟ فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبری اس بندے واسطے وے جڑا وین نہیں کردا، جڑا کہندا میں اللہ دی رضا تے راضی ہاں۔ جڑا بندہ اللہ دی رضا تے راضی رہندا ہے، توجہ کرنا ذرا، اللہ پاک نے قرآن پاک اندر اس مومن بندے دا ذکر فرمایا ہے جڑا بندہ اللہ دی رضا تے راضی رہ کے صبر کردا ہے اور استقامت اختیار کردا ہے، اللہ انہوں کی انعام دیندے نے۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے قلب دا مانی سینہ دل دے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ خالق کائنات دا قرآن اعلان کر رہا وے، بڑی محبت نبی پاک علیہ السلام دے پروانے ہو، محبت نال شوق نال ادب نال نبی دیاں باتاں اور اللہ دے قرآن دیاں آتاں سنیا جے۔ خالق کائنات فرماندے نے فرمایا یا ایوہ الذین آمنو، فرمایا ایمان والیو، اللہ نے ایک کٹ 90 دفعہ قرآن اندر ایمان والیانو مخاطب فرمایا وے، اور قرآن اللہ نے آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل فرمایا۔ آکھے یا ایوہ الذین آمنو، فرمایا ایمان والیو استعینو استعینو، اور جدوں میں سوال کرنا میں اللہ دے کولوں کرنا میں، اور جدوں میں منگنا اللہ دے کولوں سوال کرنا میں، میرے ابیرا او دی بجائے وے داتا اللہ رزق دین والی ذات اللہ دیئے۔ میرے ابیرہ توجہ کرنا ذرا، علم پڑھیاں اشراف نہ ہومن تے جڑے ہومن اصل کمینے، پتل کدے نہیں سونا بندا پامیں جڑیے لال نگینے، چھوم کدے نہیں سخی ہندا پامیں ہومن لکھ خزینے، باج توحید بلیا جنت نہیں لبنی پامیں مریے بچ مدینے۔ میری ابیرہ عقیدہ توحید دل دے اندر ہونا چاہیے وے۔ فرمایا استعینو، جدوں میں منگنا اللہ کولوں، ذرا سارے مل کے بولو، جدوں میں سوال کرنا کدے کولوں؟ اللہ دی ذات دے کولوں منگنا میں۔ میری ابیرہ کیڑا اللہ کس مالک دے کولوں سوال کرنا میں؟ میری ابیرہ جو ساری کائنات دا بادشاہ اللہ لا الہ الا هو الحی القیوم، جڑا زندہ ہے ہمیشہ زندہ رہے گا، اور جڑا جاگدا ہے سوندا نہیں، اس بادشاہ دے کولوں منگنا میں۔ اللہ تیرے کولوں کیویں سوال کرنا میں؟ فرمایا استعینو بالصبر بالصبر والصلاۃ، فرمایا صبر دے ذریعے منگیا جے، نماز دے ذریعے منگیا جے۔ میرے ابیرہ ازمائش آوے نا، کدی کسے ایم پی دے دروازے تے، کدی کسے ایم این ایم دے دروازے تے، اور نانا میرا ویر ازمائش آوے تے بادشاہ دا دروازہ کھڑکایا کر، رات نو اٹھ کے مالک دے سامنے آیا کر، آکھیا کر اللہ میں گناہگار، اللہ جے تو منو معاف نہ کیتا اللہ منو معاف کر، کوئی نہیں کرے گا۔
اللہ میں گناہگار ہوں، اللہ میں نامل بندہ ہوں، اللہ میں عاجز بندہ ہوں، اللہ میں تیرے در دا سوالیاں جدو بادشاہ دے در تے آئیں گا فرمایا بے صبری صبر کریں گا وصلاتی نماز پڑھیں گا ان اللہ مع الصابرین فرمایا جڑا مانگدا ساڈے کولوں میں صبر دے ذریعے تے نماز دے ذریعے فرمایا ان اللہ مع الصابرین فرمایا میں اللہ پھر او دے نال کھڑا ہو جانا وا میرے ابیرا اوے نوجوانوں ازمائشاں بندیاں تے اوندیاں نے اے تکلیفاں انساناں تے اوندیاں نے حالات دا مقابلہ کریا کر پریشانی آوے تے رب دے در نو نہ چھڈیا کر اج ساڈے نوجواناں تے غم تے پریشانی آوے تے شراب پینی شروع کر دیندا وے اج غم آوے تے ہینڈ فری لا کے انڈیا دیاں کنجریاں دے گانے سننے شروع کر دیندا وے اج ازمائش آوے نا تے ٹھیکے لانے شروع کر دیندا وے نانا میرا ویر صبر انج دا کرنا میں جویں دا صبر حضرت امام حسین نے کربلا دے میدان دے اندر کیتا وے میرے ابیرا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا جڑا بندہ صبر کردا اللہ دی رضا تے راضی رہندا وے فرمایا وجزاہم بما صبروا جنتا وحریرا جڑا ازمائش دے ویلے صبر کردا وے اللہ اس بندے نو اپنی جنت دا حقدار بنا دیندے نے میرے ابیرا میرے آقا دے کولے کون والا آیا پہلے عقیدہ بنا لیا جے اولاداں دین والی ذات صرف اللہ دیے میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا وے یہاں بولی میں یشاء اناسن اللہ فرماتے نے میں جنوں چاہواں بیٹھیاں دیواں و یہاں بولی میں یشاء الذکور اور جنوں چاہواں میں بیٹے دیاں او یزوجہم ذکرانا و اناسا فرمایا جنوں چاہواں میں بیٹے تے بیٹیاں ملا کے دے دینا و یجعل من یشاء عقیما جنوں میں چاہواں میں کچھ بھی نہیں دینا میرے آقا دے کولے کون والا آیا اے کون ہے میرے نبی دا غلام ہے انہوں حضرت ابو طلحہ کہندے نے رضی اللہ تعالی عنہ آئے نے آکے آمدے نے اللہ سو اللہ دے نبی دی میرا کئی سال ہوئے نے نکاح ہویا وے اللہ نے اولاد نہیں دیتی اولاد نہیں دیتی اللہ دے نبی دعا کر دیو نا تواڈی دلوں تسی ہاتھ چک دیو اللہ تواڈے ہتھاں دی لاج رکھ لیندا وے او لوگو پتہ جے نا میرے پیغمبر دے کولوں کسے دا رونا وکھیا نہیں جاندا کسے دا آنسو بہانا وکھیا نہیں جاندا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی پر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے آقا علیہ السلام نے ہتھاں نو اٹھایا اللہ ابو طلحہ نو نیک صالح اولاد عطا کر دے میں دعا کرنا وا اللہ اس مجلس اندر کوئی بے اولاد آیا ہے اللہ تینوں تیری شین شاہی دا واسطہ اللہ تینوں تیرے پیارے پیارے نامہ دا واسطہ اللہ سونے کسا کوئی بے اولاد آیا اللہ صاحب اولاد بنا دے اللہ اولاد کسے اپنی قسمت اندر میں تو میں تینوں پوچھن والا کوئی نہیں اللہ جنہیں بے اولاد بیٹھنے اللہ اولاد عطا فرما دے وے ابو طلحہ کر آئے نے اللہ نے خوش خبریاں دیتیاں نے اللہ نے ایک نیک سالے بیٹا عطا فرما دیتا وے حضرت ابو طلحہ کدی رب دا شکریہ ادا کر دینے کدی رب دے سامنے رو دے اللہ اولاد دا دین والے اللہ میں تیرا شکریہ ادا کرنا وا اللہ میں تیرا شکر گزارا تو منوں نیک بیٹا عطا کر دیتا وے اور لوگوں پھر بھی مرضیاں چل دیاں نے میرے بادشاہ دیاں اے چند دن گزرے نے اللہ نے اوہی بیٹا جڑا اللہ نے دیتا اے بیمار ہو جاندا ہے طبیعت خراب ہو جاندی ہے نا ابو طلحہ دیاں خوشیاں جڑیاں نے او غم دے اندر بدل جاندیاں نے رب دے سامنے رو رہا اللہ
میرے پتر نو شفاواں دے دے 126 چک دے رہن والے ہو پتا دینا اولاد دا صدمہ ماپیاں دے کولوں برداشت نہیں جے ہوندا میں ایسے باپ نو ویکھیا ایسے بزرگاں نو ویکھیا وے اور ڈاکٹر آپ دے سامنے کہندے نے ڈاکٹر صاحب میرا مکان وکدا تے وک جاوے میرے پتر دی جان بچ جاوے ڈاکٹر صاحب میری دکان وک دیے وک جاوے اللہ میرے بیٹے نو شفاواں دے دے وے ایسے بھی باپ نے جنہاں دے کولوں باپ بیٹے دی تکلیف برداشت نہیں جے ہوندی اے دن چڑھدا دھوپ دے اندر ٹوکرا چک کے باپ محنت مزدوریاں کر داوے کہ میں اپنے بیٹے نو رات نو کھانا کھلا سکاں